الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وسيد صاحب لواء الحمد وسيد أصل ما في الوجود والمقام المحمود وجد الحسن والحسين أبي القاسم محمد وعلى أمير المؤمنين وإمام المتقين وقاتل المشركين وقائد الحر المهجرين علي بن أبي طالب وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة صلوات محمد سب تو پہلے جتنے بھی موالیہ نے حیدر قرار اس مقام تے موجود نے یا جڑے ارادہ کر کے کسے مجبوری تو نہیں آ سکے انہاں دی خدمت اس جشن عظیم دی مبارکباد پیش کر جتنے بھی بانیان دے مرحومین بالخصوص اس ممبر تے آزادار جعفر حسین خالق بے نیاز اس دے اور جتنے مومنین تسی حاضر ہو تواڈے جتنے بزرگ دنیا تو انتقال کر گئے خالق انہاں دے درجات بلند فرمائے بالخصوص میرے انکل فاضل علوی شہید دے خالق بے نیاز درجات بلند فرمائے برائے خوشنودی معصومین اور اپنی دعاواں دی قبولیت واسطے بھی ایک دفعہ صلوات کے مسیحا کو بالکل اپنے ٹائم دے اندر داد دی ضرورت نہیں نہ میرے کو بندن تے نہ میں کسے نو آکھنا ہے داد گھر جا کے دینی ہے تے بات یہ ہے فطرت کے مسیحا کو فطرت کا تانوں پتا ہے اوہ گنہ گار ہے جس نو نواز رسول دے جھولے تو چھپا ملی فطرت کے مسیحا کو پکارا حدیم نے فطرت کے مسیحا کو پکارا حدیم نے ہر مرض لا علاج کی شفا حسین ہے کیونکہ حسین بادشاہ مرسل اعظم نے فرمایا ان الحسین مصباح الہدا وسفینۃ النجاۃ حسین ہدایت چراغ ہے اور کشتی نجات ہے دنیا کے جس مقام تے بھی قرآن اور حدیث سے ایک واقعہ بیان کرنا ہے بالکل مختصر کر دیا ہویا قرآن آخر ہے جب اللہ دی دھرتی تھا اور جد انبیاء جناب ابراہیم نو آگے سکیا جا چکا ہے اس لئے پرندہ اپنی چونڈے پانی لے کے آگ ہو جاویں دی گھر دل جاریا ہے سامنے ایک پرندہ آ گیا اس آکھا اتنے ایک پانی لال جب ابراہیم دی آگ پہنچ نہیں سکتی تینو کیڑی ضرورت ہے تو پانی سٹن جانا ہے تیرا وجود سر جانا ہے رب کعبہ دی قسم محبت ابراہیم میں جا کے پرندہ آستا ہے پاوے میرا جسم جل جائے میں جا کے پاوے آگ بجھے نہ بجھے میں پانی ضرور سٹ رہا ہے تاکہ زمانے میں پتا لگے کہ اے جڑا پانی سٹ رہا ہے اے ابراہیم والے جو زمانے نو پتا چلے اس کا
ابراہیم ہو وہ آل ابراہیم، تیرا ابراہیم اور اس کی اولاد تو افضل حسین ہے۔ اس مقام تے آج جشن دی پر مسلط کھڑی تھے، تسی سارے لوگ اکٹھے ہوئے مومنین اس واسطے، کیونکہ آج ایسے بھی لوگ نے جنہاں نے جشن نو، جنہاں نے ذکر حسین نو روکن واسطے پورے پاکستان وچ درخواست دی دیا، انہاں نو پتا ہی نہیں تسی اینا تھانے اچ درخواست دے کے ایف آئی آر کٹا رہے ہو، تو پتہ ہی نہیں مجرم حسین، حسین دے مجرم نو یہ پتہ ہی نہیں کہ حسین دے مجرم دی ایف آئی آر اس سرزمین تے نہیں آسمان تے کٹی۔ مجرم حسین تے جڑی ایف آئی آر ہوندی ہے آسمان تے کٹی جاندی ہے۔ اس واسطے جتنے بھی مومنین اس مقام تے موجود ہو مسکران دے چہرے نظر آؤں، اللہ جہاں بھی اس مقام تے آیا تہاڈا تعلق، جہاں نے مخالفت کی تھی جڑے آئے نہیں تسی تے آئے ہو، تسی زمانے نو دس دیتا تہاڈا تعلق حسین نال آئے، کسے یزید نال نہیں، تے ایسی پر مسرت کھڑی دے اندر اور ساتھ دے اندر خالق پھیلے آج بڑیا بڑیا دعاواں نو قبول کرتا ہے کہ آج دے سب تو بڑے اس معاشرے چ جڑی تانو دعا قبول ہے، جڑی تہاڈی منشا ہے، جڑا تہاڈا ارادہ ہے، جڑی گھروں ارادہ کر کے آئے ہو، اور اپنے کعبہ دی قسم اس مقام تے اگر دعا دا ارادہ کر کے اس دعا دا اگر ارادہ کر کے اگر منگنا چاہتے ہو تو منگیو کس کو، منگنا کس کو لو۔ اس واسطے شاکر شجاع آبادی نے آخیا ہو ون شاکر، ون شاکر شاہ نجف تو پن، ون شاکر شاہ نجف تو پن ایک واری پن ون ون بیٹھا، اس واسطے جڑا علی بادشاہ کو اس سے پتر دی آمد تے صدقے چ دعا لے کے جاڑے تے اس مجلس اس جشن چ بہ کے آج بھی وہ مراد نہ پائے تے پھر اس دی نیت کا فتور ہے۔ میں آخنا اتنا ہی ہے کہ حسین کا دشمن حسین کائنات خالق دی وہ میزان ہے جڑی حلالی اور حرامی دی پہچان ہے، جس دی دلیل و نظیر 1400 سال پہلے برادران اسلام دی کتاب تفنیر تبری جلد نمبر 4 صفحہ نمبر 235 صاحب کتاب نے لکھا ہے کہ مسجد نبوی دے وچ مدینے دے شہر وچ ایک میاں اور بیوی دے درمیان جھگڑا ہو گیا، وہ جھگڑا لے کے وہ فیصلہ لے کے نبی دی بارگاہ جا رہے، پریشان تو ہو مینو پتا جنا 60,000 لایا تھوڑا دکھتا نہیں، وہ آ جان گے کوئی نہیں پریشان نہیں ہونا۔ تو اس واسطے بات کہ جدو میاں بیوی دے درمیان جھگڑا ہویا تو رسالت باپ دے کول آئے تو نبی پاک تو آخ دن وہ بندہ جڑا شوہر سی اس آخیا سائیں یا رسول اللہ اے جڑے دو بچے ایک دا رنگ سفید ہے ایک دا کالا ہے، میں آخ رہا اے جڑا سفید رنگ ہے اے جڑا چٹے رنگ ہے اے جڑا سونا ہے اے میرا ہے، جڑا کالے رنگ ہے اے میرا نہیں۔ اور اپنے کعبہ دی قسم پیغمبر علیہ گلہ سن رہے سن اتنے مسجد نبوی دے در تو حسین بادشاہ عالم بچپن دے وچ خرامہ خرامہ آہستہ آہستہ قدم اٹھاندے ہویا حسین بادشاہ جدو اندر آئے جڑا تالے لگ دے ہو فوراں ہی ادب حسین واسطے اٹھ پیا، ادب حسین واسطے اٹھ پیا جڑا چٹے رنگ دے ہو وہ بیٹھا رہا، اس نے پیغمبر نے مسکراؤندے ہویا اس شخص دے دیکھ کے فرمایا آئے اللہ سنس کا ولی جس نو تو
विश्वास से जरा अदबे हुसैन जान दे वो हलाली है, जरा हुसैन की मुखालफत करता है उस तो वड़ा हरामी कहलाते नहीं। बस दो जुमले क्योंकि वक्त मते मते पीछे काफी अहबाब पढ़ने वाले ते ए दुआ भी कर दे इंशाल्लाह मौलवी जलेदी लात आवे ते इस वास्ते दिल भी नहीं दिखाना ते पाकिस्तान की दाल लभ जाती है। तुसी खामोशी नाल भी बैठो ये तुहाडी बैठना ही साडी दाद है। हुसैन कैलात जो हस्ती है आखिरी जुमला जिसके इरादे थे जिसके इरादे थे सभीया का सुल्तान दुर्दा सी क्योंकि तारीख ने आख्या कि जो जुल्फा मुस्तफा दिया हुसैन के हाथ सी इरादा हुसैन का सी तोरा रसूल का सी। तारीख ने और अहदीस ने बयान की है कि पैगंबर अक्सर लेट जाते सी हुसैन बादशाह नु अपने पैरों ते खड़ा करते सी वह यम शी है मिलना सब दे इलल रोज पैगंबर अपने सीने तो अपने पैरों की तरफ हुसैन नु तुड़ाते सी फिर मिलना रोज ले इला सिदरे सरकार अपने पैरों को हुसैन नु सीने की तरफ तुड़ाते सी। मैं आखिर ते मजबूर हाँ कैनात जो हुसैन वाद हस्ती है जरा आलम बचपन जमीन से घट चले है मोहम्मद के जिस्म से ज्यादा चले है।